دے نال ویر ویر رب دی بہت بڑی اللہ دی رحمت اللہ دی دیتی ہوئی نعمت انہاں دے درمیان محبت پیدا محبت الفت چاہت پیدا کریا کر اور میرے پردے اندر بیٹھ کے سننے والیاں ماما بہنا میں ہاتھ جوڑ کے انہاں کے گزارش کراں گا اے ویر جدو نکاح نہیں سی ہوئے شادیاں نہیں سی ہوئیاں ادوں تے اکٹھے سن جدو نکاح ہو گئے نے انہاں دیاں بیویاں آپس دے اندر ملن کوئی نہیں دے رہیاں اے میری ماں حساب تو ہی دینا ہے اگر دوواں پراواں دے درمیان جدائیاں پا دیتیاں جدو شام نو خامد کر دے اندر ہوندا ہے آ کے انج بیبیاں کن پر دیاں نے تیری پرجائی نے انج کیتا تیرے ویر نے انج کیتا آخر انسان ہے انسان دے ذہن اندر بدلی جاندا ہے خیالات آئے جاندے نے نفرتاں شروع ہو جاندیاں نے جدائیاں شروع ہو جاندیاں نے حتیٰ کہ پھر اولاداں جوان ہو لگ دیاں نے جوان